کم کی کردے او؟ بس بھا جی، مزدور آں جی۔ مزدور آں جی۔ بس بھا جی، مزدور آں جی۔ ایہہ تے بندے نوں خوش ہو کے دسنا چاہیدا کہ بھائی میں محنت مزدوری کردا۔ ایہہ چ مایوسی کتھوں آ گئی؟ تے سر میں مزدوری کرتا ہوں، کہہ۔ نہیں کہیا جاندا۔ کہہ تاں سہی۔ میں کی کہنا جی؟ میں کی کہنا؟ سر میں مزدوری کرتا ہوں۔ خوش ہو کے کہہ، سر میں مزدوری محنت کرتا ہوں۔ سر میں مزدوری کرتا ہوں۔ خوش ہو کے کہہ نا۔ گل نہیں بھائی صحیح سندی نا مینوں۔ کل نا گھر والی مینوں کہندی کہ میٹر نا تیز چلدا وا۔ اچھا۔ تے میں اوتھوں بازار جا کے ہیٹر لے آیا گیس والا۔ ہیں؟ اوہ مینوں لگا وی پتا نہیں ایہہ کہن ڈئی آ۔ ایہہ بچپن چ تینوں کدھروں ایدھروں چپیڑ چپوڑ وی وجی کہ نہیں؟ بھائی، اوہ فیر گھر دے وچ جیہڑا سوہنا بچہ ہوندا، فیر سوہنا۔ چپیڑاں ماردا ہی آ نا گھر۔ گوگا سوہنا۔ اوہنوں تے لیا نا جیہڑا سوہنا وا۔ میں واں جی، تہاڈے سامنے۔ اچھا، اچھا، مطلب آہ چپیڑاں مار مار کے ہی انج کیتا تینوں، ہے نا؟ تیرے نیل تے نہیں پئے، بلیک پے گئے آ۔ اصل چ نا توں کناں دا کچا ایں۔ ہاں جی۔ ہاں، توں گلاں تے ایدھروں سنیا کر، جیہڑا وی تینوں جو کہندا توں اوہدی گل من جانا۔ اوہ کہندے کناں دا کچا بندہ۔ ایہہ مسئلہ تیرا۔ اک تے بچپن چ ڈاکٹر صاحب دے ماں پیو نے کناں تے لائیاں ہوندیاں نا۔ آہو۔ ایہنوں ہن صحیح سننا سی۔ چنگی ماڑی گل نہیں سننی کسے دی۔ نہیں، اوہ تے فیر تہانوں پتا بھین بھراواں چ بھائی فیر اوہ گلاں سننیاں ہی پیندیاں وا، شریکے دے وچ سو ایہی تے وجہ، ایہی تے کن خراب کاہدے لئی ہوندے؟ کیہڑی ویپر لیا اوتھوں۔ ہیلو۔ تے اوہ منڈے نوں دے، اوہنوں کہہ ذرا فرش تے نا ویپر مار کے جاوے، پانی نہ کھلوتا ہووے کوئی۔ ٹھیک ہو گیا۔ تہاڈے لئی نہیں، تہاڈے لئی تے دوسرا ہے۔ بھرا بھرو وی۔ ایہدا کناں نال کوئی تعلق نہیں۔ گھر کرائے دا گھر آ یا نکے نکے بچے، ایہدا کناں نال کوئی تعلق ہے؟ مینوں دس دے۔ نہیں، اوہ مالک جے کوئی ہیگا تے مینوں دس دے وی۔ مالک آ کے بولدا بھائی۔ اوہ توں باہر نکل جا کر، کناں چ روں لے لیا کر جدوں بولدا، توں سنیں نہ۔ نالے کہندا مینوں اچی سندا۔ اچی تے سندا وا، اوہ آ کے کھپ پاؤندا نا اچی اچی، "دوو کرایہ ڈبل ہو گیا۔" تے فیر کناں چ انج کر کے نا، انج وجدی آ، سٹ وجدی آ، فیر سر درد ہوندا۔ اچھا، اپنا گوگا جی، گل ایہہ ہے کیونکہ ایہہ فیر مینوں کناں دا درد نہیں لگدا، کرائے دا درد لگدا۔ درد۔ گل نہیں سندی نا، ات۔ کی ہویا؟ اوہ دیو۔ کی دیو؟ اوہ کن چ کچھ پھیرن لئی۔ نہیں، نہیں، اوہ تسیں ہن آئندہ میری گل سنو، تسیں نا ہن اوہ تیلی مارنی نہیں ہیگی تسیں کناں دے وچ۔ تہاڈے پہلے ہی زخم ہوئے آ، تہانوں میڈیسن دینے آں۔ ہو جائے۔ رات نوں سون لگیاں تسیں قوالی سنی نصرت صاحب دی، "میری توبہ، میری توبہ"، تہاڈے کناں چ پئی، سویرے ویکھنا فرق پیا ہوئے گا۔